الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا صدق الله ومولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله اللہ تعالیٰ دی حمد و ثنا درود نبی اکرم شفیع معظم نور مجسم دانا اسب المولا کل ختم رسول تاجدار کائنات امام الانبیاء احمد مشتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد واجب الاحترام برادران اسلام قابل سات احترام نوجوانان اسلام بزرگوں ساتھیوں گرامی قدر حضرات اجدہ ایسال سواب دا پروگرام آفتاب صاحب محمد الیاس صاحب انہوں دی والدہ محترمہ دے روح دے ایسال سواب واسطے اسی سارے کٹھے ہیں جتنے بھی حضرات میرے سامنے بیٹھے ہو تھلے مائیاں بہنہ بیٹھیاں نے سب حضرات دعا فرماؤ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ مرحومہ دی اللہ بخشش فرمائے انہوں دی قبر تے اللہ رحمت دا نزول فرمائے قرآن مقدس پروردگار نے اپنی عبادت تو بعد جس چیز دی بہت زیادہ تاکید کیتی ہے جدا حکم کیتا ہے جڑا اللہ نے بار بار جدا ذکر کیتا ہے اپنی عبادت تو بعد اللہ نے والدین نال تابع داری دا ذکر فرمایا اللہ فرمایا وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا سب تو پہلو اللہ فرمایا میری عبادت کرو وَعْبُدُوا اللَّهَ میری عبادت کرو میری بندگی کرو منو الہ منو منو سجدے کرو یا اللہ تیری عبادت کریے تیری بندگی کریے تینو سجدے کریے اس تو بعد کی حکم ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور ماں باپ دی خدمت کرو اللہ تعالیٰ عبادت دا ذکر علیحدہ کر سکدا سی تے والدین دا ذکر علیحدہ کر سکدا سی جتھے اللہ نے عبادت دا ذکر کیتا ہے نال والدین نال تابعداری دا بھی ذکر فرمایا ہے ایدی وجہ کی ہے ایدی حقیقت کی ہے حضرات اللہ بندے نو سمجھانا ہے چاہتا ہے کہ ہو سکتا ہے کسے بندے نو 40 سال ہو جائے نمازاں پڑھ دیا تو دے دل وچ غرور تکبر پیدا ہو جائے کہ منوں کسے دی دعا دی لوڑ نہیں میں بڑا بڑا نمازی بن گیا ہو سکتا ہے کسے نو 10 سال ہر سال حج تے کو جائے تو سمجھے کہ منوں ہون کی دی لوڑ ہے منوں تے 10 سال ہو گئے نے حج کر دیا میرے تے گناہ معاف ہو گئے نے کسے نو 30 سال ہو گئے نے قرآن پڑھ دیا کسے نو 40 سال ہو گئے نے واز کر دیا میں بہت بڑا خطیب بن گیا بہت بڑا عالم دین بن گیا لوکی میری عزت کر دینے منوں کسی دی لوڑ نہیں اللہ عبادت دے نال والدین دی تابع داری دا ذکر کر کے رب دنیا نو سمجھانا ہے چاہتا ہے پویں خانے کعبے دا حاجی ہوئے پویں مسجد دا کاری ہوئے قرآن پڑھن والا ہوئے عبادت کرن والا ہوئے سجدے کرن والا ہوئے تیریاں عبادتاں تے تیرے حج دا مول ادو پینا ہے جدو تیری ماں تے راضی ہوئے گی جدو تیرا باپ تے راضی ہوئے گا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا محبت نال ماں پیو دا چہرہ ویندا ہے رب نو کامل حج دا ثواب عطا فرماندا ہے کسی بندے نو نہیں پتا کہ میں جڑا حج کر کے آیا قبول ہے کہ نہیں
ہو سکتا ہے کہ کوئی ایسی بندے کو خطا ہوئے اللہ کہے لے جا نال ہی مینوں نہیں تیرا حج قبول، لیکن جیڑا بندہ محبت نال ماں پیو دا چہرہ ویکھے کہ میرے پالن والے نے تو اللہ نو کامل حج دا ثواب عطا فرماندا ہے۔ صحابہ پوچھے یا رسول اللہ ماں پیو تے ہر ویلے کول ہوندے نے تے جے بندہ دیہاڑی 100 دفعہ ماں پیو نو ویکھے تے پھر کی حکم ہے؟ فرمایا جیڑا 100 ہی ویکھے اللہ دے خزانے چ کوئی کمی نہیں، رب 100 حج دا ثواب عطا فرما چھڑے گا۔ یمن وچوں ایک شخص حضور دی بارگاہ وچ آیا، آ کے کہنے لگا آقا مینوں پتہ لگا تسی جہاد تے چلے ہو تے میں بھی جہاد تے جانا چاہنا۔ حضور نے انہوں پوچھا کہ تو یمن وچوں آیا تے کیڑا تیرا پیچھے کون ہے؟ وہ کہنے لگا میری ماں ہے، میرا باپ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر انہاں دی خدمت کر، انہاں دی خدمت کر۔ آقا میں تے جہاد دا ثواب حاصل کرنا چاہنا۔ میرے نبی فرمایا جے ساڈے نال جائے گا تے خالی جہاد دا ثواب ہے، تے جے تیری ماں راضی ہو گئی، تیرا باپ راضی ہو گیا تے گھر بیٹھے حج دا بھی ثواب، عمرے دا بھی ثواب تے جہاد دا بھی ثواب رب عطا فرما چھڑے گا۔ لوکی جتھے کتھے شان اولیاء بیان کریے نا تے لوکی کہندے نے قادری صاحب ہے جڑی تساں ولیاں دی شان دسیے، اس وقت بھی کوئی اللہ دا ولی ہے؟ بس میرے ال ویکھو، چھڑ دیو میرے ال، اللہ دا کوئی ولی ہے کہ جدے ہتھاں وچ ہاتھ دئیے او چھڑ دیو او بیٹھ جا بیٹھ جا بیٹھ جا بیٹھ جا، کسے دے ہتھاں وچ ہاتھ دئیے تو ساڈی تقدیر بدل جائے۔ تے میں پورے پنجاب دے اندر انہاں نوں دعوت دینا ولیاں دے پتے پوچھ دیو، جے ماں پیو جیوندا ہے تے بڑا ولی گھر بیٹھا ہے۔ ماں پیو دے پتے پوچھ دیو تے جدا ماں باپ زندہ ہے بڑا ولی ہوئے، اپنے ماں پیو دی خدمت کر۔ گرامی قدر حضرات ماں باپ دی جیڑا بندہ خدمت کردا ہے، اچھا چلو کئیاں نوں دکھ ہوندا ہے کہ سانوں تے پتہ نہیں سی ساڈی ماں ایڈی جلدی ساڈے تو جدا ہو جانا ہے تے ماں وچھڑ جانا ہے، باپ وچھڑ جانا ہے، ہن کی کریے؟ ہن تے بڑا دکھ ہے کہ ماں دی خدمت نہیں کر سکے۔ فرمایا جیڑا بندہ جمعے والے دن ماں باپ دے قبر دی زیارت کردا ہے، اتھے جا کے قرآن پڑھدا ہے، سورۃ یاسین دی تلاوت کردا ہے، حضور کہندے نے پتر دے بھی گناہ معاف ہو جان گے، رب ماں پیو دے بھی گناہاں نوں بخش دے گا۔ گرامی قدر حضرات اے شان ہے۔ حضرت موسیٰ کلیم اللہ پہاڑی علاقہ تے اللہ دے نبی سفر پہ کرن تے کردیاں تھک گئے تے اللہ دے نبی کہنے لگے مولا ہن چلیا نہیں جاندا مینوں کوئی سواری دے۔ فرمایا ہے سامنے پہاڑ ہے، او دے اندر ایک غار ہے، اتھے ایک میرا بندہ بیٹھا اس کو سواری لے لے۔ موسیٰ کلیم اللہ اندر گئے تھے کہ بندہ اللہ دا ذکر پہ کرے تے کہنے لگا موسیٰ آگئے ہو؟ فرمایا تینوں میرا نام کنے دا چھڑے آئے؟ فرمایا حضور جن نے میرے وال کر لے آئے انہیں تھوڑا نام ہی دا چھڑے آئے۔ فرمایا میں نے سواری چاہی دیئے، وہ بندہ بننے نکلیا، اسمان تے بدل دا ٹکڑا پہ چل دا سی، انہیں انگلی دا اشارہ کر کے کہندہ تھلے آئے نا، وہ اسمان دا بدل دا ٹکڑا تھلے آ گیا تے کہنے لگا سواری بن، وہ فوری طور تے سواری بن گیا۔ کہنے لگا حضور ہے لو سواری جتھے جانا جے جاؤ۔ اللہ دے نبی کہنے لگے سوار میں بعد چوہاں گا، پہلو میں تیرے کل پوچھاں گا رب دا نبی تے میں شانہ تینوں کتھوں ملیاں؟ موسیٰ کلیم اللہ نے پوچھے اس بندے دی اکھاں وچ آنسو جاری ہوئے، انہیں آکھیا میں کی میری اوقات کی، میری ماں نبی نہیں سی، میری ماں انی سی 40 سال، میں اپنی ماں دی خدمت کردا رہا، ماں دے پیر دھوندا رہا، ماں نو لکمے جڑا نے روٹی جڑی ہے لکمیاں نال توڑ کے ماں دے منہ وچ پاندا رہا، جتھے کتھے میری ماں نے جانا ہوندا سی میں موڈیاں تے چک کہ اپنی ماں نو چھڑ کے آندا سا۔ جدو میری ماں دے موت دا ٹائم آیا، میری ماں جڑی ہاتھ چوکے آندی ہے نیلی چھت والی مولا اس میرے پتر نے میری بڑی خدمت کی دیئے، میں دی ماں میں راضی ہو گئی، انہیں کدی میری بے ادبی نہیں کی دی، میرے سامنے اونچا نہیں بولیا، ساری زندگی نے میری تابعداری کی دیئے۔ یا اللہ میں دی ماں میں دعا دینیا مولا جڑی دعا منہ کٹ چھڑے یا اللہ پوری فرما لے۔ یہ میری ماں دی دعا دا صدقہ ہے، جیڑی دعا میں منہ کٹنا رب پوری کر دے، میرا کمال کوئی نہیں۔ اے میری ماں نے مینوں دعا دیتی ہوئی ہے، عظمتہ کی سنا ماں دیاں، اے تار دیں دی
نے دعاواں ماندیاں آخو سارے تار دیا نے دعاواں ماں رو پینے نبی مصطفیٰ یاد کر کر کے وفاواں ماندیاں اے تار دیا نے دعاواں ماندیاں حضرت یوسف نبی نانو پراواں نے ویچ چھڑیا ہتھاں تے ہتھ گڑیاں پیراں تے بیڑیاں پاک یوسف علیہ السلام نو جدو پراواں نے ویچ چھڑیا مالک ابن دگر نے اونٹ دی ننگی پشت یوسف علیہ السلام نو رکھ لیا ہاتھ بھی بنے ہوئے نے پیر بھی بنے ہوئے نے یوسف علیہ السلام کی سواری جدو جڑی مصر والے جا رہی ہے امام غزالی فرماتے نے رستے دے اندر یوسف علیہ السلام دی ماں دی قبر آ گئی ماں دی قبر آ گئی نبی کو گزریا نہ گیا اپنے آپ نو ماں دی قبر تے سٹ کے بیٹھ جاؤ ماں دی قبر تے سٹ کے نبی جڑائے جفا پاک کہنے لگا جمن والی ہے اٹھ ویک تیرے سونے پتر دا خیال ہے نی اماں کہندی سا میرا پتر بڑا حسین ہے میرا پتر بڑا جمیل ہے اس سونے دے پتر تے ہتھاں تے ہتھ گڑیاں لگیاں پیراں تے بیڑیاں لگیاں نے یوسف علیہ السلام ماں دی قبر تے ڈگ کے قبر نو جفا پاک نبی روندے نے پے آندے نی اماں یا جی تو جیوندی ہوندی میرا حال نہ ہوندا میرے پراواں نے مینوں جڑا نے ٹھڈے مارے نے میرے پراواں نے مینوں تھکے مارے نے نی اماں اٹھ ویکھ تیرے پتر دا خیال ہے نبی جڑا رون لگ پیا اے درد ہوے تے ہائے نکلے تے روندے بھر پر ہوا اولا کھولو اے پوچھ محمد اے تے مرنی جنا دیا ماں اولا کھولو پوچھ محمد ہر رشتے دا نیم البدل ہو سکتا ہے ہر رشتے دا جڑا نیم البدل ہو سکتا ہے گجرا والا تو سنیو ماں پیو دے رشتے دا نیم البدل نہیں ہو سکتا بیوی بھی رات نو جڑی ہے سو جاندی ہے بچے بھی رات نو سو جاندے نے اگر پتر گھر نہ ویکھاون جنوں ساری رات نیندر نہیں پیندی جڑی دروازے دا انتظار کردی رہندی ہے نی اماں روٹی کھا لے پتہ نہیں میرے پتر نے کھادی کہ نہیں کھادی نی اماں ہن آ جائے گا پتہ کرو میرا پتر کتھے رہ گیا ہے ساری رات جڑی اپنی پتر دا انتظار کردی ہے اگر چھوٹے چھوٹے نے ماں پیو فوت ہو جائے نانکی اندر اسی لے جانے ہاں دادکی اندر اسی ادھی تے اسی لے جانے ہاں جدوں عیداں شبراتاں آوندیاں نے تے بہناں اپنے ویرانو سینے نہ لا کے دیاں نے ہن رومی نہ چاچا مارے گا ہن کپڑے نہ منگی ماما مارے گا ہن روٹی تے اعتراض نہ کری جس طرح دی مل گئی کھا لئی ساڈی ماں کوئی نہیں ساڈا باپ کوئی نہیں بہناں پتھاں وچ لے کے اپنے جڑے ویرانو روندیاں نے آندیاں نے ویرا ہن اے نہ آکھی مینوں کپڑے نویں چاہیدے نے پیو ساڈا مر گیا ہے اے نہ آکھی مینوں روٹی پسند نہیں ساڈی ماں مر گئی ہے تو پادا نہیں ڈر ملوں چھاواں میرے نال نے لکھو میری ماں دیاں دعاواں میرے نال لکھو میری ماں دیاں دعاواں میرے نال آکھو لکھو میری ماں دیاں آکھو ذرا لکھو میری ماں دیاں شکر دوپہرے جدوں یاد ماں دی آندی شکر دوپہرے جدوں یاد ماں دی آندی لگدا اے ٹھنڈیاں ہواواں میرے نال نے لکھو میری ماں دیاں دعاواں
میرے نال نے آکھو لوگو میری نال نے لکھو میری ماں دیاں دعا میرے نال نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دسیا ماں دی شان کیے حضور نے دسیا باپ دا مقام کیے نبی کریم صلی اللہ علیہ وسلم عید کی نماز پڑھان واسطے جا رہے نے رستے دے اندر بچے جڑے نے کھیڈ دے نے پے کوئی ادھر نسدا ہے کوئی ادھر نسدا ہے کوئی جڑا کچھ پیا کردا ہے کوئی کچھ پیا کردا ہے ایک بچہ جڑا کند نہ لگ کے روندا ہے اونچی اونچی روندا ہے حضور کول گزریا نہ گیا میرے نبی نے جا کے آکھیا اج عید دن نویں کپڑے کیوں نہیں پائے زلفاں نو تیل کیوں نہیں لایا او بچے دیاں چیخاں نکل گئیاں کہندا نویں کپڑے انہاں نو لبدے نے جنہاں دے پیو جیوندے ہوندے نے زلفاں انہاں دیاں نو تیل لگدا جنہاں دیاں ماواں جیوندیاں نے سونیا میری ماں بھی کوئی نہیں آقا میرا باپ بھی کوئی نہیں میں یتیم ہاں میرے نبی سینے نہ لگ کے رون لگ پے او کہنے لگا سونیا تسی کیوں روندے ہو فرمایا تو یتیم ہے میں در یتیم میں یتیماں نو سینے نہ لانا نہ رو میرے نبی انہوں نال لے کے جس ویلے گھر آ گئے حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اس بچے دی ماں کوئی نہیں انہوں نویں کپڑے پائے جان ایدہ پیو کوئی نہیں ایدی زلفاں نو تیل لایا جائے جدوں اس بچے دی زلفاں نو تیل لگا نالے نویں کپڑے پالے حضوراں دلے آ جا میں نہ سودا کر لے سونیا کھڑا سودا فرمایا تینوں قبول نہیں عائشہ تیری ماں ہوئے محمد تیرا باپ ہوئے کہ سونے جنوں عائشہ ورگی ماں لب جائے جنوں محمد ورگا باپ لب جائے انہوں ہور کی چاہیے دائے ایمان والے ذرا غور کرے جے جدہ دنیا تے کوئی نہیں انہوں میرے نبی سینے نہ لان واسطے آئے نے جڑے دنیا دے دکھی سن زندہ بچیاں لوگی دبن کر چھڑ دے سن میرے نبی نے آکے رحمتی چادروں نہ تیاں دے سر دے رکھیے لوگی منڈیاں جمع پیوں میں چھڑ دے سن میرے نبی نے آکے دسی مکے دے جاہلو او جڑے ماں پیو نو منڈی چ ویچ دیو انہاں ماواں دے قدماں تھلے رب دی جنت انہاں ماواں دے قدماں تھلے رب دی جنت پیو دا زیارت کرو گے کامل جدا سو میرے نبی نے آگے دسیا ہے حضور نے آگے ماں دی شان دسیے حضور نے آگے باپ دا مقام دسیا ہے کریم امت دا والی تے میری شفاعت کردہ آپ یتیم یتیمات آئی تے ہاتھ سرے تے پردہ آپ یتیم یتیمات آئی تے ہاتھ سرے تے پردہ تیری ماں دی بڑی شان میرے واسطے میری ماں دی بڑی شان لیکن لوگوں کوئی قیامت والے دن کہے گی میں بابے فرید دی ماں کوئی کہے گی میں سلطان باہو دی ماں کوئی کہے گی میں مولا علی دی ماں کوئی کہے گی میں حضرت خواجہ حسن بصری دی ماں کوئی کہے گی میں ابو بکر صدیق دی ماں اے سیدہ آمینہ اعلان کر گیا نی بی بی او میرے وال ویکھو میں نبیہ دے سردار دی ماں اس ماں دی کی شان ہے جدا پتر امام الانبیاء ہے اس ماں دی کی شان ہے جدا پتر نبیان دا سردار ہے لوگی آنے نے نبی دے والدین نے کلمہ نہیں پڑھیا مومن نہیں میں کہا مولویو او خدا دا خوف کرو تیرا پتر عبد قرآن ہوئے تے تینو سنہری تاج پوے تے جدا پتر قرآن والا نبی ہوئے اس ماں دی کی شان ہوئے گی ملکہ اے دو جہان ہے میرے نبی کی ماں ملکہ اے دو جہان ہے میرے
نبی کی ماں آنکھو ملکہ تو جہان ہے میرے نبی کی ماں رحمتی کا سائبان ہے میرے نبی کی ماں ہر بیٹا اپنی ماں کو کہتا ہے امی جان سوچو کہ کسی کی جان ہے میرے نبی کی ماں تانوں سمجھ نہیں آتی یا تسی بولنا نہیں چاہتے تسی کیوں نہیں پہ بول دے کدی کیوں جلسہ یا کدی کسی مولوی نو نہیں سنے تانوں نہیں پتا جلسہ کس طرح پہ کیوں نہیں کیوں موچ گھنگنیاں پائیاں نہیں یا منہ چلفی پا کے بیٹھے ہو سارے تانوں سمجھ نہیں آ رہی میں کی پیانا آنکھو ذرا ملکہ دو جہان ہے میرے نبی کی ماں میرے حال ویکھو ادھر ادھر ملکہ دو جہان ہے میرے نبی سیدہ عابدہ طیبہ طاہرہ دا جدو نکاح حضرت مولا علی دے نال جدو سیدہ دا نکاح ہون لگا رب نے فرمایا جبریل حضور نو جا کے دس تسی گل نہ کرو میری طبیعت خراب ہوندی ہے جدو تسی وچ مداخلت کر دو جی بیان سننا ہے تو پھر میرے حل بے ویکھنا پیڑا سیدہ عابدہ طیبہ طاہرہ حضرت سیدہ خاتون جنت بیاہ دی باری آئی پتری نے حق میں تینو علی قبول بابا تسی صرف نکاح پڑھاؤ حق میں دی گل نہ کرو نانا بیٹی حق میں عورت دا حق کیوں نہ گل کرا آپ ہی تو سنا کیا تیرا تے علی دا نکاح رب نے عرشاں دے کیتا ہے قیامت علیہ دن حق مہر بھی میں رب کو لواں گی فرمایا بیٹی کیڑا حق مہر لوے گی فرمایا میں چولی پھیلانا گی رب جدو پوچھے گا فاطمہ حق مہر کی چاہیے رہی میں کہاں گی مولا حق مہر دینا ہی میرے بابے دی امت دا بیڑا پار کر دے میرا حق مہر جڑا ہو جائے گا جس ویلے سیدہ جڑیاں نے ودیاں لگیاں اج بھی جدو تھیاں ودیا کریے پیو روندے نے بہنا روندیاں نے ماما روندیاں نے جوان کر کے جدو بگانے دے ہتھ بازو پھڑائیے اللہ دی قسم سینے پھٹ جاندے نے جوان کر کے کسے دے گئے دے ہتھ پھڑائیے پیو جڑے نے روندے نے یا اللہ نصیب ساڈی دھی دے اچھے کری یا اللہ اچھے ساڈی دھی دے نصیب کری جدو سیدہ کروں جڑیاں نے ودیاں لگیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی دے سر دے ہتھ رکھیا سیدہ دی اکھاں وچ آنسو جاری ہو گئے حضور پوچھدے نے بیٹی کیوں رونی ہے میں تینوں جیز تھوڑا دیتا ہے اور میں بابا میں محمد دی تھی ہاں مینوں دنیا دے مال دی لوڑی کوئی نہیں پر میں پتر کیوں روئی ہے بابا بڑا پیار کیتا جے پیچھے میں چھاتی ماری ہے مینوں میری ماں نظر نہیں مینوں میری ماں نظر نہیں آئی اج میری ماں خدیجہ ہوندی اج میری ماں خدیجہ ہوندی مینوں سینے نال آندی ودیا کردی دکھ میرے دور ہو جاندے کچھ ایسیاں گلاں ہوندیاں نے جڑیاں دھیاں نے ماواں نال کرنیاں ہوندیاں نے میری ماں نظر نہیں آئی مینوں میری ماں یاد آندی ہے بابا مینوں میری ماں خدیجہ یاد آندی ہے جگ تو ایڈیاں گوڑیاں چھاواں لبدیاں نہیں اے مر جا خواری تے ماما لبدیاں نہیں جگ تے ایڈیاں گوڑیاں لوکو چھاواں لبدیاں نہیں آنکھو جگ تے ایڈیاں گوڑیاں چھاواں لبدیاں نہیں مر جاولی اخبار تے ماما لبدیاں نہیں پتر پاوے لکھ جہان تم دینے ماں پیو آکھے سارے جگ تو چنگے نے اور کسے کھلے
وفاواں لبدیاں نہیں اور کسے کھلے وفاواں لبدیاں نہیں مر جاواں ایک بار تے ماواں لبدیاں نہیں آکھو جگ تو ایڈیاں گوڑیاں چھاواں بہت اچھا طلحہ سون جگ تو ایڈیاں گوڑیاں چھاواں لبدیاں نہیں جنہ کو نعمت ہے اللہ انہوں قدر دی توفیق دے تے جنہ دی ماواں قبراں وچ نے سیدہ فاطمہ دا صدقہ اللہ دی انہاں ماواں دی قبر تے بخشش کرے آکھو جگ تو ایڈیاں گوڑیاں چھاواں لبدیاں نہیں مر جاواں ایک بار تے ماواں لبدیاں نہیں پتر پاویں لکھ جہان تو منگنے ماں پیو آکھے سارے جگ تو چنگے نے اور کسے کلیے وفاواں لبدیاں نہیں اور کسے کلیے وفاواں لبدیاں نہیں مر جاواں ایک بار تے ماواں لبدیاں نہیں اس وجہ تو ماواں دی قدر کریا جے پتر جنہ مرضی پھیڑا ہوئے پتر جنہ مرضی بے ادب ہوئے ماں جڑی پتر روٹی نہ کھائے ماں جڑی روٹی لے کے پیچھے پیچھے جائے گی تے پتر تھوڑی جی کھا لے اور گجرا والا دے سنیو ماں جڑی روٹی لے کے پیچھے پیچھے جا گیا تو پتر تھوڑی جی کھا لے پتر تھوڑی جی کھا لے نہ پریشان ہو میں تیرے نال دنیا دے غم ستاندے ہون ماں دے کول آ جاؤ ماں جڑی سینے نہ لا کے آکھے گی پریشان نہ ہو میں تیرے نال مصیبتاں دور ہو جاندیاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے یمن وچ مینوں اپنے عاشق دی خوشبو آوندی ہے اے سونیا کیوں نہیں آ کے تہاڈی دید کر لیندا حضوراں نے ماں دی خدمت پیا کردا ہے جدے تے ماں راضی اودے تے مصطفیٰ راضی حضرت خواجہ ویسے کرنی کہندے نہیں ماں میرا دل کردا میں حضور دی دید کر کے جاواں فرمایا مینوں کدے سارے چھڑ کے جانا ہی ایک دن اٹھاں پیراں دی اجازت ملی خواجہ ویسے کرنی مدینے گئے جا کے دروازہ کھٹکھٹایا اندروں آواز آئی کون میں حضور دا عاشق ہے بڑی دوروں آیا ماں حضور کوئی نہیں اتھے انتظار کر لے میری ماں بھی انتظار کر دیئے حضور نے میرا سلام دے چھڑیا جے جدو حضور آئے نے حضرت سیدہ عائشہ صدیقہ کمیاں نے سی بولے نہیں حضور کہتے نے عائشہ کو آیا سی سونے تو انو کسنا پتہ لگ گیا ہے فرمایا جڑی خوشبو مینوں یمن وچ آوندی سی اج اپنے بوئے وچ بھی آوندی ہے اے سونے وال کھلے سن چہرے تے مٹی پئی سی ایک جڑا عاشق آیا سی کہندا میری ماں انتظار بھی کردی ہے فرمایا پتہ ہی اودی شان کی ہے میری امت دا او عاشق ہے جدوں میری امت واسطے ہاتھ چک لے گا ایدی دعا لے میری امت دے لکھاں گناہگاراں نوں رب دوزخ وچوں کڈ کے جنت عطا فرما دے خواجہ ویسے کرنی واپس آ گئے میل آئے نہیں اماں تو آکھے سی لبدا نہ پھر میں ڈر گیا کدھر میری ماں ناراض نہ ہو جائے میں پتر ملیا نہیں اماں نہیں ملیا تے ماں پھر آندی ہے لے پھر سلیمان حضور نال پیار کرن گے موسیٰ حضور نال پیار کرن گے ابو بکر حضور نال پیار کرن گے عمر حضور نال پیار کرن گے میں تیری ماں میں دعا دینی ہاں نبیاں دا سردار تیرے نال پیار کرے جگ تو ایڈیاں گوڑیاں چھاواں لبدیاں نہیں مر جاواں ایک بار تے ماواں لبدیاں نہیں میاں صاحب نے درد ہوے ہائے نکلے تے روندے بھر پر ہواں اول کھولو پوچھ محمد تے مرن جنا دیا ماما دنیا دے تے بڑیاں بڑیاں ماما شانہ والی آئیاں نے
حسین ورگا پتر نہیں ہونا، فاطمہ ورگی ماں نہیں آنی. بڑیاں بڑی شانہ والے حسن حسین کہندے نے اماں صبح عید دا دن ہے سانو کپڑے چاہیے نے. نبی دی بیٹی کہندی انہاں نال عید پڑھ لینا. نہیں سویرے لوکی آکھن گے نبی دے دوترے دے کپڑے پھٹے نے، اچھا پھر صبح مل جان گے. امی صبح تے عید کدوں ملن گے؟ فرمایا سیپے سپائے آ جان. نبی دی بیٹی ساری رات مسلے تے روندیاں رہیاں. صبح دا ٹائم ہویا تے کہن لگی مولا میں اپنے پتراں نال کپڑیاں دا وعدہ کر لیا تے مولا تو میری لاج رکھ لے، جنت وچوں سوٹ دے دے. اللہ فرمایا جبریل مولا حکم ہوئے، فرمایا جنت وچ 2 جوڑے لے لے، ایک حسن واسطے ایک حسین واسطے. ہن جوڑے جدوں جبریل نے پھڑ لینا انج کر کے یا اللہ جاواں، فرمایا جا لیکن ذرا دھیان نال جائیں. یا اللہ کیوں؟ فرمایا فرشتیاں دا امام ایتھے ہے، اوتھے فرشتیاں دا امام نہ بن کے جائیں، اہل بیت دا غلام بن کے جائیں. دروازہ کھٹکھٹایا، کون؟ درزیاں جی بچیاں دے کپڑے سی کے لے کے آیا. تے سیدہ نے جدوں کپڑے پھڑ لے، ایک جوڑا حسن نو پوایا، دوجا حسین نو پوایا. حضور اپنی بیٹی دے گھر آئے نا تے دوواں نے نویں سوٹ پائے، نویں جبے پائے. تے پتر سوٹ کتھوں لے جے؟ ابو ایک درزی آیا سی کہندا کپڑے سی کے لے کے آیا. حضور حسن حسین سینے نہ لا کے بیٹی المخاطب ہو کے کہندے نے پتر پتہ ہی درزی ہے کون؟ فرمایا اللہ تے اللہ دا رسول جانے. فرمایا بھیجن والا خدا ہے، درزی بن کے اون والا فرشتیاں دا سردار ہے. اللہ اللہ نبی کا گرانا، یہ گرانا وراء البراء ہے. اللہ اللہ نبی کا گرانا. تواڈی بھی حاضری ہوے گی اہل بیت دی بارگاہ دے اندر. مرو گے فرشتے آکھن گے بندہ دنیا تے اہل بیت دا ذکر کردا رہیا ہے. اللہ اللہ نبی کا گرانا، سارے آکھو اللہ اللہ نبی کا گرانا، یہ گرانا وراء وراء. اللہ اللہ نبی کا گرانا، یہ گرانا وراء الوراء ہے. اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گرانے میں مشکل کشا. کعبہ عشق کا ہوں نمازی، میں ہوں ان کی عنایت پہ راضی. میری تربتی پہ لکھنا نیازی، پنج تن کا یہ بنا گدا. اللہ اللہ نبی کا. جدو سیدہ فاطمہ دے وصال دا ٹائم ہویا، بچے کول امام حسن حسین جڑے نے سینے نہ لا گے، اماں سانو چھڑ کے نہ آ جائیں، اماں سانو چھڑ کے نہ آ جائیں. امام حسن حسین رو رہے، جاؤ جا کے حضور دی قبر پہ سلام پڑھ گیا. وہ امام حسن حسین حضور دی قبر پہ گئے تے روندے آ گئے. پتر کیوں روندی ہو؟ اما سانو پتہ ہے تسی سانو چھڑ چلے ہو. پتر تانوں کس طرح پتہ ہے؟ اور میں حضور دی قبر وچ آواز آئی ہے، او فاطمہ دے یتیم آ گئے نے، سانو پتہ لگ گیا ساڈی ماں دا آخری ٹائم آ گیا. حضرت اسماء کے لیے نے سیدہ نے دروازہ بند کر لیا. میں کن نیڑے کیتا، نبی دی بیٹی کہنے لگی مولا نہ میں حسن واسطے منگنی ہاں نہ میں حسین واسطے منگنی ہاں. مولا میرا آخری ٹائم آ گیا ہے، میری چٹی چادر دا جمن پڑائی، میرے بابے دی امت دا بیڑا پار کر لے، میرے بابے دی امت دا بیڑا پار. کملی والیا کرم دا ہے ویلا کر دے کرم یتیماں دا واسطہ ہی تیرے نانو لگ دیا دو نیماں. اے شان والیاں میماں دا واسطہ لال علی دے تیرے جو لاڈلے نے
ਉਹਨਾਂ ਦੁਆ ਕਰੀਮਾਂ ਦਾ ਵਾਸਤਾ ਗੁਨਾਹਗਾਰੀ ਗਰੀਬ ਦਿਲ च रख लई तेनू दाई हलीमा इस वास्ते मां बाप बहुत बड़ी नेमत ने। सवेरे जो अब्बा कहता उठ के नमाज पढ़न जा, ठंडे पानी नाल गर्म बिस्तरे विच उठ के रोंदी ते आवाज़ आ रही है, लेकिन जदों टुर जाते हैं फिर कोई नहीं आंदा उठ के नमाज पढ़। गुस्सा तो बड़ा माँ प्यो की गल का चढ़ता है, पर जदों टुर जाते हैं उदों कोई नहीं पिछों कहता। सियालकोट के मेरे एक दोस्त सन, मुस्लिम लीग नून नाल उन्हां दा तल्लक सी, चौधरी मालिक साहब इलैक्शन भी लड़ते सन। उन्होंने बाप जो फोत हो गया ना तो मैं गया तज़ीयत वास्ते, वो मेरी गल लग के थे रोन लग पे। मैं कहा चौधरी साहब अल्लाह दी रज़ा। वो कहने लगा कादरी साहब गल भी है पूरा इलाका मैनू चौधरी मालिक कहता है, चौधरी मालिक कहता, लेकिन जो अब्बा मैनू मालू आंदा है वो ठंड जी पैंदी सी ना बाद च नहीं लभनी। गुस्सा तो बड़ा माँ प्यो की गल का चढ़ता है, लेकिन जो माँ प्यो टुर जाता है फिर तेन कोई नहीं आता उठ इंज कर वो कर, बाद ही पता लगता है। इस वास्ते इन्हां दियां झिड़कां बर्दाश्त कर लिया कर। मैं पिछे एक जगह ते गया तो माईए फोत हो गई तो धी नूं पहलू गिला सी कि मेरी अम्मा गालां कढ़दी है, मैनूं बुरा भला कहंदी है। ਉਹਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਖਲੋ ਕੇ ਕਹਿੰਦੀ ਅੰਮਾ ਗਾਲਾਂ ਕੱਢਦੀ ਰਹਿੰਦੀ ਹਾਂ, ਪਰ ਰਹਿੰਦੀ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਨਾ। ਹੁਣ ਤੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਨੂੰ ਗਾਲਾਂ ਵੀ ਕਿਸੇ ਨੇ ਕੱਢਣੀਆਂ, ਰਹਿੰਦੀ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਨਾ। ਇਹ ਵਿਛੜ ਜਾਣ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਬਾਅਦ ਚ ਲੱਭਦਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਜਿੰਨੀ ਹੋ ਸਕੇ ਅੱਜ ਕਦਰ ਕਰੋਗੇ ਕੱਲ ਕੋ ਤੁਹਾਡੀ ਕਦਰ ਕਰੇਗਾ। ਤੁਸੀਂ ਅਗਰ ਮਾਂ ਪਿਓ ਦੀ ਕਦਰ ਨਾ ਕੀਤੀ, ਪੁੱਤਰਾਂ ਕੋਲ ਉਮੀਦ ਨਾ ਰੱਖਿਆ ਜੇ ਕਿ ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰ ਵੀ ਤੁਹਾਡੀ ਕਦਰ ਕਰਨਗੇ।